محبت کریا کرما نال نبی پاک صلی اللہ علیہ وسلم اے تے بددعا دتی ہے نا ادھر ویکھو نا امام بخاری آکو رحمت اللہ علیہ حافظ جی شیخ صاحب موجود نے بھائی عبدالشکور برک صاحب مولانا موجود نے قاری شباد ربانی صاحب حضرت جناب عثمانی صاحب سنیم عثمانی صاحب بھائی بلال صاحب یایا صاحب بھائی جوید صاحب دیگر میرے دوست نبا موجود نے کائنات دے لوگوں پتر نبی نہ پیدا ہویا ہے پتہ چلیا میرا پتر نبی نہ ہے مسلح ڈالیا ہے میں آج دیا ماما نوی کھواں گا اے میں چگلیاں چ ٹائم نہ ضائع کریا کرو اے میں معاشرے دیاں بدکوئیاں چ ٹائم نہ لگایا کرو اے جدوں کوئی پریشانی آ جائے مسلح ڈانا تو ہڈا کام ہے وہ تو ہڈے اندر تے رب نے وہ طاقت رکھی ہے عرش ہل جاندہ ہے تو ہڈے اندر تے وہ پاور رکھی ہے سب تو جلدی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا تین دعاواں کدی رات نہیں جگندیاں بخاری پاک دی روایت ہے نمبر 1 مسافر دعا کرے نمبر 2 مظلوم دعا کرے نمبر 3 جماع دعا کرے اللہ کدی رات نہیں جے کردہ امام بخاری دی امام مسلح ڈایا ہاتھ چکے مالکہ سوچے اسی پتر نو خواب سے قرآن بناواں گی سوچے اسی پتر نو محدث بناواں گی سوچے آج دیا ماواتے میں اپنے پتر کو بیٹے کو پائلٹ بناؤں گی میں اپنے بیٹے کو ڈاکٹر بناؤں گی میں اپنے بیٹے کو پروفیسر بناؤں گی کائنات دے لوگوں میں پیغام دینا چاہ رہے آجے ساری دنیا دی عزت مل کے حافظ قرآن دی پیران دی خاک دا مقابلہ نہیں جے کر سکتی ساری کائنات دی دولت دے خزانے مل کے اے جناب عالم دین دی پیران دی عزت دا مقابلہ نہیں جے کر سکتے کائنات دے لوگوں دعا کیتی ہے اللہ میں پتر نو مقدس بناواں گی عالم دین بناواں گی حافظ قرآن بناواں گی قاری قرآن بناواں گی اللہ میرے پتر نو اکھاں عطا کر دے ادھروں دعا کیتی ہے مسلح ٹھپیا تے بیٹے نو اللہ نے بنائی عطا کر دیتی ہے اے ماں دی دعا ہے ماں دی دعا لوگوں مقدر بدل دیں دیئے کون نہیں جاندہ امام کعبہ عبد الرحمن السدید رحمت اللہ علیہ جب بچہ شرارت کر رہے آئے جب بچہ شرارت بھی کرے اے نہ کیا کرو ماں میں خط جوڑ دا جے اے نہ کیا جا تیرا بیڑا گرک ہو جے جا تو ڈوب کے مر جائے اے جو جائے اے جدی دعا دیا کر حضرت عبد الرحمن سندہ شرارتاں پہ کر دینے ماں نے دعا دیتی ہے آکے جا اللہ تینو کعبے دا امام بنا دوے کی پتہ کیڑے والے سنی جائے اے تے او زبان ہے جڑی ڈریکٹ مالک نال گلہ کرنے والی ہے اے تے او لفاظ نے جڑے ڈریکٹر شنال جا کے ٹکر لیں دینے اے او جڑا ہے الفاظ نے او زبان چو نکلن والے الفاظ نے کائنات دے لوگوں جڑا عرش استوا تک پہنچ جاندے نے ادھروں دعا کیتی ہے آج اللہ پاک نے وقت دا امام کعبہ بنا دیتا ہے دعا کریا کرو اپنے پتراں واسطے ماں دی دعا تے جنت دی ہوا ماں دی دعا تے زمانے دی بادشاہی دے دیں دیئے کلوں بات میں اختتام دی طرف لے کے جاواں کائنات دے لوگوں میرے آقا جناب محمد پڑھو پڑھو درود پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کائنات دے لوگوں دعا دی گل میں کر رہے آجے سیال کوڑ نو کون نہیں جاندہ ابراہیم سیال کوٹی رحمت اللہ علیہ انجھے کر کے لوگاں کیے قرآن ابراہیم کو لو سننے ماں کو لائے ماں دل بڑا کر دے تیرا پتر سال رمضان وچ قرآن سنائے کیا لذت مبارک بات دے مجھتے
دیکھنے ہو بچوں ماما جنہ دے بچے رمضان وچ قرآن سنان دے نے لوگوں رمضان وچ قرآن تراویحاں چ پڑھتے نے امام ابراہیم رحمت اللہ علیہ آئے ماں نو آکھیا ماں دیے بیٹا تو محنت کر میں دعا کران گی او مالک پھل لا دے گا مقدر بدل دے گا پھر بدلیا نہ مقدر زمانے نے ویکھے آئے ماں نے درود مسلح ڈایا پہلے دن تے ابراہیم میر سے آل کوٹی پہلا سپارہ جڑا تراویحاں چ دوسرا دن تے دوسرا سپارہ 30 دن مکمل ہوئے نے ادھروں 30 سپارے بھی مکمل ہو گئے نے تو جنہ دیاں زندہ نے قدر کرو جدو یہ ماں ٹر جائے نا بندہ وے پتر عام جے لفظ وے پتر دے لفظ نو ترس جاندا جے لوگوں ماں دی جدائی اندر تے سنے مصطفیٰ نے بھی اترو بغائے نے ماں دی جدائی کون بار بندہ جدو کوئی دکھ ہوندا ہے ٹھیک ہے اللہ پاک کو مدد منگی دیئے تکلیف بعد میں چوندی ہے تے بندہ دہائے نہیں میری ماں پہلے یاد آ جاندی ہے کائنات دے لوگوں ماں کرچ زندہ تے عزت کر ورنہ ان الفاظ تو ترس جائے گا کہ ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے وے پت کہہ کے ماں جد وعدہ مار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے وے پت کہہ کے ماں جد وعدہ مار دیئے ماں دے تابے داروں ویسنے دسیائے ماں لوکھوں کر وچ دولت بغار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے بڑا پیارا جملہ جے خواب دے وچ وی جے کر پتر ڈر جاوے خواب دے وچ وی جے کر پتر ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے میں پت کہہ کے ماں جد وازاں مار دیئے بیوی دے نال ماں نو کدی بھی کیوں لینا ہاتھ بن کے کہندا جے لوگو بیوی دے نال ماں نو کدی بھی تو لینا ماں پیو اگے کدی بھی اچھا بولینا گل سچی دسی گل کھری دسی میری سرکار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیئے وت کہہ کے ماں جد وعدہ مار دیئے میرے آقا جناب